والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ وذریاتہ واہل بیتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ إن الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک دو مرتبہ باواز بلند درود پاک، کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلى آلك وصحابك یا سیدی یا خاتم النبیین۔ نہایت ہی واجب الاحترام علماء کرام، مشایخ اعظام، اللہ رب العالمین اس وحدہ لا شریک خدا دا بے حد فضل و کرم ہے کہ جس رب نے سانوں توفیق عطا فرمائی، ایک سال تو بعد عاشق رسول، فنا فی الرسول، سلطان الاولیاء، امام العاشقاں، حضور سیدی فقیہ اعظم پاکستان حضرت خواجہ پیر محمد مفتی محمد نور اللہ نعیمی رحمت اللہ علیہ آپ دے عرس مقدس دی اس بابرکت محافل دے اندر ساڑھے سارے دی حاضری ہو رہی ہے۔ دعا ہے اللہ رب العالمین آپ دا فیض تا قیامت جاری و ساری فرمائے۔ عالم اسلام دی عظیم دینی درسگاہ دارالعلوم حنفیہ فریدیہ اللہ رب العالمین اس علم و عرفان دے مرکز نو تا قیامت اللہ رب العالمین عروج عطا فرمائے۔ حضور سیدی جانشین فقیہ اعظم، عاشق رسول، فنا فی الرسول، ہزاراں علماء دے استاد گرامی، عاشق مدینہ، حضور قبلہ پیر طریقت راہبر شریعت حضرت صاحبزادہ پیر مفتی محمد محب اللہ نوری صاحب، آپ دا سایہ تا دیر اللہ رب العالمین ساڑھے سران تے قائم و دائم فرمائے۔ آپ نے محبت فرمائی، شفقت فرمائی، بندہ نچیز نو پھر حاضری دا موقع عطا فرمایا۔ دعا ہے اللہ رب العالمین تھوڑی میری سب دی حاضری قبول فرمائے۔ جس طرح سانوں سب نو باخوبی معلوم ہے کہ وہ آستانہ ہے کہ جس سٹیج تے ہر موضوع جڑا ہے وہ بیان کیتا جاندہ ہے۔ الحمدللہ اے وہ ذمہ دار مرکزی اسٹیج ہے کہ جتھے اللہ رب العالمین دی توحید، اللہ دی عظمت و شان وہ بھی بیان کیتی جاندی ہے۔ انبیاء کرام دی بارگاہ دے اندر سلام عقیدت اور امام الانبیاء پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا ذکر اور حضور دی ہر نسبت دا ادب و احترام سکھایا جاندہ ہے۔ اللہ تعالیٰ اس آستانے نو تا قیامت اس دا فیض جاری و ساری فرمائے۔ میرا موضوع ہے معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نہایت ہی چند منٹاں دی حاضری ہے۔ دعا کرو اللہ میں حق عرض کرن دی توفیق عطا فرمائے، سنا کہ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تھوڑے تے میرے کریم آقا علیہ السلام دی عظمت و شان، حضور دا مقام حقیقت دے اندر ایسی ساری زندگی بھی بیان کر دے رہی ہے۔ زندگیاں ختم ہوئی، قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہو سکا۔ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی عظمت و شان اسی ساری زندگی بھی بیان کر دے رہی ہے۔ کما حقو حضور دی عظمت شان دا ایک باب بھی مکمل نہیں ہو سکتا۔ حضور دی عظمت و شان نو حقیقت دے اندر ساڈا رب ہی جان دے۔ خدا کی عظمتیں کیا ہیں محمد مصطفیٰ جانے، مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے۔ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اپنے رب والوں دنیا دے اندر، زمین تے، امت دے اندر، مخلوق دے اندر تشریف لیان۔ اے حضور دا میلاد ہے اور امت والو اپنے رب دی بارگاہ دے اندر حاضرون۔ اے حضور دا معراج ہے، میلاد اندر بھی حضور دی عظمتاں بیان کیتیاں جا رہی ہیں اور معراج دے اندر بھی پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی عظمتاں تے شانیں بیان کیتیاں جا رہی ہیں۔ اس بات ایسی ہوئی کہنے ہیں سر لا مکان سے طلب ہوئی، سر لا مکان
سے طلب ہوئی. اتنے ماشاءاللہ چھوٹے تو لے کے وڈا ہاری خطیب اعظم ہے. محبت نہ مل کے باواز بلند پڑھو. اتنے تقریراں کرنی آدھے یہ حاضری مقصود ہے اور یہ سال بعد فیض نصیب ہوں تے پورا سال ہی الحمدللہ سلسلہ جاری و ساری رہندا ہے. مل کے باواز بلند پڑھ لو. کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے. اپنی حاضری دا ثبوت ہو. مل کے اونچی آواز نال سریلا مکان سے طلب ہوئی. سریلا مکان سے طلب ہوئی. سوئے منتہا وہ چلے نبی. کوئی حد ہے آپ کے عروج کی. پڑھ لو مل کے. کوئی حد ہے آپ کے عروج کی. کوئی حد ہے آپ کے عروج کی. بلغ العلا بکمالہ. کوئی حد ہے آپ کے عروج کی. اللہ رب العالمین نے فرمایا سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. تو قرآن پڑھا جائے اونچی آواز نال سبحان اللہ. اللہ رب العالمین نے قیامت تک جڑے کدنے کیویں معراج ہویا کیویں جناب اینا سفر جڑا وے نے کو وقت دے اندر زمین تو لے کے آسماناں دیاں بلندیاں عرش الہی تھلے حضور اوپر جا رہے نے. پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے رات دے تھوڑے جے حصے دے اندر اے پوری خدائی دا پوری کائنات دا جناب جڑا وے اے کس طرح سیر کیتی کیویں ہو سکدا ہے. نبی پاک علیہ السلام نو نعوذ باللہ بشر کہن والے حضور نو نعوذ باللہ اپنی مثل کہن والے قیامت تک اللہ نے انہاں دیاں زباناں بند کر دتیاں. فرمایا بدبختو میں سیر کران والا ہاں. میں اپنے محبوب نو بلان والا. میں اپنے محبوب نو سیر کران والا. ساڈا ایمان تے عقیدہ ہے اس وقت تو بھی کم اللہ رب العالمین چاہندا تے اپنے محبوب نو پوری خدائی پوری کائنات دی سیر کرا سکدے کیونکہ بلان والا ہوئے سیر کران والا ہوئے. فرمایا پاک ہے میری ذات پاک ہے تھوڑے رب دی ذات جس نے اپنے محبوب نو رات دے تھوڑے جے حصے دے اندر سیر کرائیے. آؤ دوستو پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی عظمت و شان حضور دے مرتبہ اور مقام دا کیا کہنا میں اور مختصر کر لینا ہوں. جدو تھوڑے دے میرے کریم آقا علیہ السلام رات نو حضور اپنے اجرہ مبارکہ دے اندر آرام فرمانے حضور تشریف فرمانے. ایک اوہی رب دا لاڈلا نبی ہے جڑا بار بار عرض کردہ رب آرینی مولا میں ویکھنا چاہنا میں دیدار کرنا چاہنا. آواز آئی لن ترانی. فرمایا موسیٰ تو لاڈلا بھی ہے تو پیارا بھی ہے تو محبوب بھی ہے پر اے دیدار والا حصہ میرے محبوب دے. پیارے موسیٰ تو کدی بھی نہیں ویکھ سکدا ہرگز میرا دیدار نہیں کر سکدا. او بھی عظمتاں والا نبی ہے او بھی رب دا کلیم ہے پر آواز آئی لن ترانی موسیٰ نہیں ویکھ سکدا. تھوڑے تے میرے کریم آقا علیہ السلام دی عظمت و شان تو قربان جائیے. انج کہہ لو جتے سارے نبیاں رسولاں دی عظمت دی انتہا ہوندی ہے او تو اگے تیرے تے میرے آقا علیہ السلام دی عظمت دی ابتدا ہوندی ہے. اتو اگے حضور دیاں شانہ جڑیاں نے اس دی ابتدا ہوندی ہے. پیارے محبوب صلی اللہ علیہ وسلم معراج والی رات حضور اپنے حجرہ دے اندر آرام فرمانے. اللہ رب العالمین نے فرمایا پیارے جبریل میں چاہنا ماں میری جڑا وے چاہتے میں اپنے محبوب نو بلا کے محبوب نال ملاقات کر لواں اپنے محبوب دے نال گلاں کر لواں. محبوب مینوں ویکھ لے انج کہہ لو. اللہ فرماندا ہے اے پیارے جبریل اپنے محبوب نو کول بلا کے مزید اپنے محبوب نو عظمتاں تے شانہ جڑیاں نے وہ عطا کر دیاں. حضور اپنے اجرہ مبارکہ دے اندر آرام فرمانے. حضرت جبرائیل علیہ السلام اللہ نے فرمایا جبریل
जा मेरे महबूब नूं ले के आ, पर महबूब दे आण तों पहला इंतजाम कर, आसमान सजा दे, जन्नत नूं सजा दे, रावां सजा दे। ये सारे जनाब जड़ा वे सत्य आसमानां ते नूरी लाइटां दे सतून जड़े ने वो सजा दिते जाण। आसमान सजाए जा रहे ने, रावां सजाइयां जा रही ने, क्यों इंतजाम किए जा रहे ने। आवाज आ रही है फलक फिरे क्यों सजाया ये जा रहा है। पढ़ लो मिलके फलक फिर क्यों, मोहब्बत नाल फलक फिर क्यों सजाया ये जा रहा है। फलक फिर क्यों सजाया जा रहा है। फलक फिर क्यों सजाया जा रहा है। कोई मेहमान बुलाया जा रहा है। कोई मेहमान बुलाया जा रहा है। फरमाया जिब्रील जल्दी कर, पूरो गिलमानू कह दे वो भी पोशाकां बदल लैण, जन्नत नूं मज़ीद सजा दे, जन्नत दे सारे दरवाजे खोल दे, रहमत दे दरवाजे खोल दे, बख्शिश दे दरवाजे खोल दे, मगफरत दे दरवाजे खोल दे, करम ते फजल दे सारे दरवाजे खोल दे, जन्नम दे दरवाज़ियां नूं ताले लगा दे, अजाब दे दुखां मुसीबतां दे दरवाज़ियां नूं बंद कर दिता जाए। ए जिब्रील मिकाईल इसराफील इजराफील इन्हां सारियां नूं कह दे अपनी अपनी ड्यूटियां छड़ के, अपने अपने मकामात छड़ के, फरिश्तियां दे जुलूस लैके टोलियां दी शक्ल दे अंदर आसमानां नूं छड़ के जमीन ते चले जाण। उस हुजरे दा जाके तवाफ करन जिस हुजरे अंदर मेरा महबूब आराम प्या करदा है, जिस हुजरे अंदर मेरा महबूब आराम फरमा रहे ने। जाके उस हुजरे दा तवाफ करन, नाले महबूब दा इस्तकबाल भी हो जाएगा, नाले महबूब दी ज़ियारत भी हो जाएगी। दोस्ता इंतजामात किए जा रहे ने, अर्शां नूं सजाया जा रहा है, आसमानां नूं सजाया जा रहा है। इस रात दे तारे दस देने, इस रात दे तारे। उच्ची आवाज ना मिल के पढ़ लो, उलमा मेरे नाल जरूर मोहब्बत करनगे। उच्ची आवाज नाल इशारा हो गया है, मिल के पढ़ लो। इस रात दे तारे दस देने, इस रात दे ओ इस आस्थाने दी निस्बत दा फैज़ और बरकत है। जिस तरह उस्ताद किबला उस्ताद नूर नवाज साहब फरमा रहे सन, पूरी दुनिया के अंदर अगर नूरी दे नाल पहचाना जाता है तो इस आस्थाने दा फैज़ है, इस वलिए कामल दा फैज़ है। मिलके पढ़ लो। इस रात दे तारे दस देने, इस रात दे तारे दस देने, इस रात दे तारे दस देने। अज अरश सजाया जाना है, इस रात दे तारे दस देने। अज अरश सजाया जाना है, गारां विच रोवण वाले नो, गारां विच रोवण वाले नो, गारां विच रोवण वाले नो। मुहक्किकीन ने, सूफिया किराम ने, उलमा ने मिराज दियां बड़ियां हिकमतां लिखियां ने। उन्हां सारियां हिकमतां दे विचों
ایک حکمت راضے بھی ہے حضور پیدا ہوئے پھر بھی گناہگار امت نو یاد فرمائے اوے غاراں وچ رو رو کے امت دی بخشش واسطے دعاواں ہوندیاں رہیاں نے معراج تے جان لگیاں وی سواری موجود ہے نوری براق موجود ہے انج فرشتیاں دے جلوس نے جناب جڑا وے حضور دی عظمتاں دے نعرے بلند ہو رہے نے مکمل طور تے ساریاں تیاریاں کیتیاں گئیاں نے تمام انبیاء کرام بھی مسجد اقصی دے اندر انتظار کر رہے نے ملائکہ او عرشاں والے حور و غلمان جنت والے وہ بھی حضور دا انتظار کر رہے نے پر قربان جائیے مدینے دے تاجدار تو امت غم خار لجپال محبوب صلی اللہ علیہ وسلم تو حضور نے تینج سواری قریب آگئی یار محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل اونی دیر تک اپنے سفر دا آغاز نہیں کرنا اونی دیر تک اپنی سواری تے بیٹھنا ہی نہیں جنی دیر تک گناہگار امت دے بارے کوئی فیصلہ نہ ہو جائے امت دے بارے کوئی خوشخبری نہ آ جائے غاراں وچ روون والے نو پالو مل کے غاراں وچ روون والے نو اج مہمان بنایا جانا اے غاراں وچ روون والے نو غاراں وچ روون والے نو اج مہمان بنایا جانا اے دعا ہے اللہ اس آستانے دا فیض تا قیامت جاری و ساری فرمائے دعا ہے اللہ رب العالمین تھوڑی میری حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ